اچھا قرآن سن کے دل خوش ہوندا ہے کہ نہیں؟ سبحان اللہ. اپنے تے اپنے رے جدانے دے دنوں تے سر حسین پڑھیا قرآن دشمن بول پہ ایک دوجے نو آدھے میں جے قرآن ایویں پڑھی نہ گا تے سو قتل کون ہویا ہے اسا سر جسم تو جدا کندہ کیتا ہے جی جی سر حسین قرآن دی تلاوت کر کے اے اعلان پہ کردہ ہے سر جسم تو جدا تے ہو سکتا ہے قرآن دی تلاوت نہیں روک سکتی. اللہ سارے مدینے لے جا. یہ جڑی آواز نکل دی نا بندے دی یہ دا تعلق ہے پھیپھرے اندر. جی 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 پھیپھرے جو ہوا بھریندی اس دا اخراج ہوندا تے آواز بڑھدی. ہن جس حصے جو پھیپھرے انو تہا میدان ہے کربلا دے میدان ہے تے سر نیزے دی نوک تے پڑھدا جاندا ہے قرآن. کئی بندے حیران ہو جاندے نے گل سن کے تو میں دی بڑی تحقیق کیتی ہے. کربلا تو شام 1445 میل دا سفر ہے جی. 1445 میل دے سفر ہے حسین قرآن بھی پڑھدا گیا تے اکھی بھی کھلیاں. یہ جس نے قافلہ کوفے تو کے نکلے نا میرے موضوع نہیں ہے ضمناً ایک بات آ گئی الحمدللہ کہ دا مہینے میری 2 حاضریاں جو ہو گئی ہیں کربلا محلہ عراق ایران شام دی. جدہ کوفے تو اگے نکلے نا قافلہ تے رستے چکے جگہ وہ شہر دا نام ہے معمورہ. کی بول گئے ہمیں؟ معمورہ. یہ معمورہ شہر جڑے یہ سارا ہی یہودی نے. انہاں دا کاروبار سی پہاڑ دے تھلے چھوٹا جا شہر تے بڑا خوبصورت شہر سی. انہاں دا کاروبار سی کپڑا اوننا کپڑا بنانا تے عرب و عجم دے اندر عراق شام ایران انہاں دا کپڑا مشہور آتے بڑا مہنگا وکدا. انہاں دا جڑا سربراہ سی اس دا نام سی عزیز بن ہارون. حضرت موسیٰ علیہ السلام دی امت سی یہودی آنے. رات نو عزیز بن ہارون ستا پہ اتخاب ہے حضرت موسیٰ علیہ السلام اور نار حضرت ہارون علیہ السلام. زلفاں بکھری ہوئیاں چہرے تے گرد و غبار تے پیراں وچ نالین بھی کوئی نہیں جتی بھی کوئی نہیں. آکے عزیز بن ہارون دے سامنے کھڑے ہو گئے تے حضرت موسیٰ علیہ السلام خواب ہے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا عزیز بن ہارون اٹھ کے کھڑا ہو جا میں نے ویکھ میں تیرا نبی ہوں. میرے نال میرا بھائی حضرت ہارون علیہ السلام ہے. وہ کھڑا ہو گیا اس پوچھے اللہ کے نبی تسی اپنا جڑا حال ہی کی بنایا ہوا ہے چہرے تے گرد و غبار ہے زلفاں بکھری ہوئیاں نے اکھاں وچ اتھرو نے پیراں وچ جتیاں بھی کوئی نہیں خیر ہوئے. حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا تینوں پتہ نہیں ہے کربلا دے میدان وچ محمد عربی دا نواسہ شہید ہو گیا. اسی حسین دی مقتل گاہ تو آ رہے ہیں جتھے میرے حسین انہوں نے ذبح کی تسنو جگہ جی موجود ہے. ہن بھی حضور دے ذکر وچ بیٹھے ہیں. اللہ دی قسم ہے اللہ تانوں زیارت کراوے اس جگہ تے جا کے تسی ویکھو ایں جے نظر پوے نا اس جگہ تے بندہ تڑفن لگ جاندا. ایں جے معلوم ہوندا ہے او حسین ہن بھی حال سجدے وچ پے. سبحان اللہ سبحان اللہ. جی اسی اس دی مقتل گاہ جو آ رہے ہیں. حضور میرے واسطے کی حکم ہے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا تیرے واسطے حکم ہے صبح دین نکل دیں تیرے شہر دے دروازے تو قافلہ گزرے گا جدے حسین دیاں بہناں تے بیٹیاں قید ہیں پاک پردہ دار بیویاں نال ہیں. ایک قافلہ تیرے دروازے تو گزرے گا. حضرت امام حسین علیہ السلام دی ایک خادمہ نوکرانی آئے گی تیرے شہر تے انہوں ڈھیر سارے تحفے بھی دیویں کچھ چادراں دیویں تے او دے نال جا کے سر حسین نو میرا سلام ہے.
اس آگے جو دی نشانی کی ہو سی حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا دی نشانی ہو سی سب تو اگے ہو سی میرے لئے بھی کہا میرے سب تو اگے ہو سی اکھی کھلیاں ہو سی تے قرآن پڑھتا پہ ہو سی میرا سلام دینی تے ہور کی کریں ان دے نانے دا کلمہ پڑھ لگا یہ خیر جا گیا اٹھیا نبی دا حکمہ بھاوے خواب اچھا جلدی نال سارا انتظام کیتا انتظار کر رہے رات مکی دن ہویا دروازہ کھڑکیا یہ پہلی دروازے تے کھڑا ہے اس بی بی دا نام حضرت موسیٰ علیہ السلام نے دسیا سی بھی اس دا نام شیریں دروازہ کھولن تو پہلے سا کہ شیریں ٹھہر میں دروازہ کھولنا دروازہ کھولے بی بی حیران ہو گئی میرا نام تین کے نے دسیا اسا کہ میرا نبی حضرت موسیٰ علیہ السلام انہیں سارا خواب سنایا تو پھر تحف لے گیا حضرت امام زین العابدین علیہ السلام نے سامنے پیش کی تھے کہ سر حسین الوید آ رہے ہیں سر حسین کدی سجے مڑ جائے نیزے دی ہوتے کدی کھبے مڑ جائے کدی اگے ہو جائے کدی پچھے ہو جائے نیزے دی ہوتے گھمدا رہے ہیں یہ بڑا حیران سا اس دی حکمت کی وہ گھمدا کیوں آ جو توڑے لو اجازت ہوئے تو میں وہ جملہ پڑھا چاہتا سبحان اللہ جیڑے نیزے دوتے حضرت علی اکبر دا سیر آنا جن دے کڑو نیزہ ہا وہ کدی سجے ہو جاندہ کدی کھبے ہو جاندہ تو جدے اس پوتر دا سیر جاندہ سوپے ہو دا چہرہ ہو دا ہی میں پھر جاندہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اکھی کھلیاں رہیاں تے اکھی حرکت کر دیاں رہیاں جی خیر اس سر حسین دے سامنے آیا اس حضرت موسیٰ علیہ السلام دا سلام پیش کیتا سر حسین کی آواز آئی انہا اللہ دے نبیاں نو میرا بھی سلام ہو سبحان اللہ یہ سلام دے کے نہ چپ کر کے کھڑا تو سر حسین کی آواز آئی تو آپ دے نبی دا سلام تو پہنچایا ہے آپ دے نبی دا حکم کیوں نو منیا تیرے نبی تے نو آکھے نہیں ہے میرے نانے دا کلمہ پڑھ سبحان اللہ واہ واہ سبحان اللہ بات لمبی پہ ہوں دی اس یہ پڑھیا کلمہ ایسا کہ جی پڑھاؤ کلمہ سر حسین جو آواز آئی پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ بے نیاز نے فرمایا میں حسین ورگے جوان دنیا تے بھیج دیاں گا جڑے انج قرآن دی حفاظت بھی کر سین قرآن دی تلاوت بھی کر سبحان اللہ کر سین میں پھر دورا دیواں برکت ہو جائے پڑھ دے جان دے نے بسم اللہ الرحمن الرحیم والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم جی میں ہون بولے نے کوشش کرے آجے نال گواہی ہو جائے گی حاضری ہو جائے سارے عدیم میں نرد کر دونا وہبا زہرا دا جایا وہبا زہرا دا جایا وہبا زہرا نیزے تے قرآن سنایا تینج کوئی کرے ویکھے وہاں زہرا ادا جایا وہاں زہرا ادا جایا نیزے تے قرآن سنایا تینج کوئی کرے ویکھے جو منگی آزاد قدیر کیتا نا انکار شبیر معصوم ہتھات کو آیا معصوم
وہایا مڑ کر کے صبر وکھایا تے انج کوئی کر ویکھے واہ واہ زہرا واہ بھائی واہ جی جی مل کے واہ واہ زہرا دا جایا واہ واہ زہرا نیزے تے قرآن سنایا تے انج کوئی تسبیح دا خاص انداز بڑی خنجر دے ہیٹھ نماز رب ملکانو فرمایا فرشتیانو رب ملکانو فرمایا جو شر شبیر کٹایا انج کوئی کر ویکھے واہ واہ زہرا دا جایا واہ واہ زہرا دا جایا نیزے تے قرآن سنایا انج کوئی کر ویکھے اللہ اکبر دعا دے قریب ہوئے اللہ نوے دعا پسند آئی اللہ قرآن چ بنایا